فضالہ کلمہ پڑھ کے کعبے جو نکلے آؤ علماء فرما دینے کعبے دے سامنے گلی ہے اس گلی جکے عورت مکان ہے فضالہ اس عورت نو بیکھن واسطے سارا دن گلی دے چکر لگاندہ رہندا ہے آج کلمہ پڑھ کے نکلے سامنے تو یہ عورتیں آ رہی فضالہ نگاہ جھکا کے گزر گیا عورت کہنے لگی بے فضالہ اگے بیکھن ترس دارے آئے آج وے خدائی نہیں نگاہ جھکا کے فرمانے لگے نی بی بی جا جا تینو کی بیکھا میں محمد ویکھایا نوجوانوں کرما ٹریا اپنے بت خانے آیا اپنے بت دے قدم پھڑ کے کہنے لگا ملے ربا منو بچا لے آج میرے تے محمد ہی نگاہ پہ گئی ہے کملی والے دا نام آیا بت زمین تے ڈکے دو ٹکڑے ہو گیا تے بت بچے آباد آئی تے نو کون بچاوے تیرے تے محمد ہی نگاہ پہ گئی ہے اکرمہ بت خانے جو نکلے آؤ ٹریا دریا دے کنارے آیا دریا دے کنارے کھلو کے مڑ کے کہنے لگا محمد مر جاواں گا میں تیرا کلمہ نہیں پڑھنا نوجوانوں نے دریا وچ چھلانگ ماری دریا دیاں لہراں چکے باہر سٹے آؤ انہیں دوسری باری چھلانگ ماری دریا دیاں لہراں چکے باہر سٹے آؤ انہیں تیسری باری چھلانگ ماری دریا دیاں لہراں چکے باہر سٹے آؤ دریا بلوے کے کہنے لگا منو ماردہ کیوں نہیں لہراں چی آواز آئی تینو کون مارے تیرے تے محمد نگاہ پہ گئی ہے تے جنہ تے محمد نگاہ پہ گئے او تے مرد ہی نہیں قبران چوی جوندہ ہی رہیں دے او کدو مردے نے جنہ تے نگاہ محمد عربی دی پہ جاوے او کدو مردے نے جنہ تے نگاہ محمد دی پہ جائے سیالوی بیٹھے نے تے میں گل سیالویاں دی سنا دے ماں گولڑے دا تاجدار چشتیاں دا امام حضرت پیر سید مہر علی شاہ صاحب گولڑوی چشتی نظامی سیالوی رحمت اللہ علیہ انجمن مہریہ نصیریہ یہ سارے چشتی بیٹھے نے ویچ میں ہی نقش بندی اے ذوق آلے بھائی ایسی بے ذوق نقش بندی ماشاءاللہ اے ذوق آلے لوگ نے بھائی ایسی بے ذوق پر ماشاءاللہ پیر مہر علی شاہ صاحب ایک دن نا فجر دی نماز پڑھ کے تے گولڑے دے ریلوے سٹیشن تے صبح مارننگ واک کر رہے سیر کر رہے تے نال تسبیح پڑھ دے جا رہے انگریز دا دور حکومت ایک انگریز بندوق لے کے شکار کرن نکلیا انہیں پہلی بار تسبیح ویکھی نا تے پیر مہر علی شاہ صاحب دی تسبیح پکڑ کے کہندا بابا جی ایک ہی ہے آپ دی بندوق کل اشارہ کر کے فرماندے نے ایک ہی ہے وہ انگریز کہندا بابا جی یہ میرا ہتھیار ہے تے آپ تسبیح وکھا کے فرماندے نے اے میرا ہتھیار ہے وہ انگریز کہندا بابا جی ادنا کی کر دے ہو آپ دی بندوق والے اشارہ کر کے فرماندے نے تسی ادنا کی کر دے ہو انگریز کہندا میں کر کے دکھا دینا سامنے درخت پرندہ چہچہا رہا انگریز نے نشانہ لے کے گولی چلا دیتی گولی پرندے دے سینے وچ جا لگی پرندہ پھڑ پھڑا کے زمین تے ڈکے مر گیا انگریز کہنے لگا بابا جی میں دن اے کرنا آپ تسبیح پڑھ دے مردہ پرندے دے کھول گئے پرندے نو تسبیح لگائی پرندہ اڑ کے جا کے درخت بہ گیا فرمایا میں اے دن اے کرنا فرمایا میں بھی اے دن اے کرنا اولیاء اللہ لا یموتون ولیکن ینتقلون من دار الفناء الى دار البقاء کون کہتا ہے کہ مومن مر گئے قید سے چھوٹے وہ اپنے گھر گئے او نہیں مردے او جنہ تے نگاہ محمد عربی دی پہ جاوے او مردے نہیں او تے ٹھوکر مار کے مردے زندہ کری جاندے تو نگاہ پہ گی میرے نبی دی اس نوجوان فضالہ بن عمیر دے چہرے تے ادھر میرے نبی دی نگاہ دے چہرے تے پہی تے اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو صدقے جامع ٹھنڈی جی سبحان اللہ تو
کئی بیلی کروں صلاح کر کے اندھے مولوی ٹیل لالے میں نہیں بولنا جڑے بغیر صلاح دے آئے او بولو سبحان اللہ ہاتھ ہو بندہ چکتا جنہوں پتہ ہوئے میں زندہ بھی ہاں تے جاگ دا بھی میں سرکار دے جو دے جاگ دے دیوانے نہ گل کرنی بھائی اجے میں شروع ہویا اجے میں شروع ہویا بھی نہیں ہو رہا ماں انہاں دا رنگ اڑ گیا لگتا سی سا فجر پڑھا کے جانا نہیں میں جلدی جان چھڑ دی مانگا بندے پھر میں اتھے لگنا ہوں دا بھائی تسی کر صاحب جا کے آرام سے رضوی صاحب اٹھو تم آرام فرماؤ میں انہوں وارے لا کے رکھنا تسی آرام فرماؤ چل کے بسم اللہ جی توجہ ہے میرے والوے سارے دی میرے نبی دی نگاہ دے چہرے تے پئی تے خنجر گر گیا تے جسم کپ کپا رہا نبی کریم مسکرا کے فرمایا فضالہ پتر کدھر پتر کدھر کیا لگا جی میں تے اللہ پیا کردا سا میرے آقا علیہ السلام نے فرمایا پتر میں نبی ہاں تے نبی نہ جھوٹ نہیں بولی دا نبی ہوندا ہی ہوئے جڑا بیٹھا فرشتے ہوئے تے گل عرش تو پار دی سنا دے اتنا فرما کہ میرے نبی نے اپنا ید اللہ والا ہاتھ فضالہ دے سینے تے رکھیا توجہ ہے میرے وال سارے دی میرے نبی نے اپنا ہاتھ فضالہ دے سینے تے رکھیا او دے ہاتھ رب اپنے ہاتھے آکھے ہوئے کافر جڑا واکھے آکھے تے جدے سینے تے رکھ دے میرا نبی ہاتھ اے شرکپور شریف ہے نا تاجدار شرکپور حضرت میاں شیر محمد شرکپوری رحمت اللہ علیہ اثر دی نماز پڑھ کے قاری صاحب آپ مسلح تے بیٹھے تے آپ دا ایک مرید اپنا پتر لے کے آئے تے کہنے لگا بابا جی میرے پتر دا نام فتح محمد ہے ان نماز نہیں پڑھ دا حافظ قرآن ہے انہوں سمجھاؤ میاں شیر ربانی فرما دینے فتح محمد پتر نماز کیوں نہیں پڑھ دا کہنے لگا بابا جی میرا نا نماز دل نہیں لگ دا میرا دل ایکیاں بیلیاں دا نہیں بھی لگ دا حضرت مفتی احمد یار کنیمی گجراتی رحمت اللہ علیہ فرما دینے جب میں دورہ حدیث کا نماز تے بریلی شریف گیا نا حضرت محدث ایک چھوچوی نے میں عرض کی تھی حضور بچپن چے عرض کی تھی حضور میں نماز پڑھنا میں نو مزہ نہیں آندا فرما دینے پڑھدا ہے نا عرض کی تھی پڑھنا مزہ نہیں آندا فرماتے نو پھر ڈبل ثواب ہوندہ حضور کیویں فرما جنو نماز وچ مزہ آوے تے مزہ لی پڑھی جاندا ہے تینوں مزہ نہیں آندا پھر بھی پڑھی جانا تو تے رب لی پڑھنا ہے نا بڑے لوگاں دیاں گلاں بڑیاں ہوندیاں میاں شیر ربانی نے اپنی شہادت دی انگلیوں دے دل دے مقام تے رکھی فرمایا جا دل لگیا کرے گا پھر انج دل لگیا انج دل لگیا اثر دی نیت کر کے کلوں دا مغربی ہو جاندی ہے عشاء دی نیت کر کے کلوں دا فجر ہو جاندی ہے خان پور والے ہو جدے سینے تے والی انگلی رکھ دے وے او دے دل دا حال ہو جاندے او دا کی حال ہویا وے گا جدے سینے تے ہاتھی کملی والے رکھ دیتا ہے فضالہ بن عمر کہندا مینوں کفر نکلدا جا رہا ایمان بڑھدا جا رہا قدم پھڑ کے کہنے لگا کملی والے کلمہ پڑھاؤ میرے نبی نے کلمہ پڑھایا فضالہ کلمہ پڑھ کے کعبے جو نکلے آؤ علماء فرما دینے کعبے دے سامنے گلی ہے اس گلی جکے عورت مکان ہے فضالہ اس عورت نو ویکھن واسطے سارا دن گلی دے چکر لگاندا رہندا ہے اج کلمہ پڑھ کے نکلے سامنے تو عورتیں آ رہی فضالہ نگاہ جھکا کے گزر گیا عورت کہنے لگی بے فضالہ اگے ویکھن ترس دارے آئے اج ویکھدائی نہیں نگاہ جھکا کے فرمان لگے نی بی بی جا جا تینو کی ویکھا میں محمد ویکھایا جا میں محمد ویکھایا ہن تینو کی ویکھا تے جڑے ویکھن محمد نو او کدو کسے ہور نو ویکھ دے او جڑے ویکھ محمد نو لین اللہ دی یراک اللہ نے فرمایا میں او رب جڑا تکدا ہی تیرے ول رہندا اونچا بولو سبحان اللہ میں موضوع اوکھا نہیں شروع کیتا میں گل ویکھن وکھان دی کر رہا بس تے جڑے ویکھ لن اونوں او تے نہیں نہ کسے نو ویکھ دے لے چلا حضرت میاں محمد بخش دے دربار تے بے مرشد نال تے میں کدے بولیا ہی نہیں نا مرشد والا بولے سبحان اللہ اے مسجد تو سب بڑی سونی بنائی ماشاءاللہ اللہ انہوں آباد رکھن دی بھی توفیق دے وے
تے میرا دل کردا ہے خانپور والے اینی سبحان اللہ بول کے جاؤ کہ پورا سال جڑا نمازی مسجد وچ آوے انہوں مسجد وچ سبحان اللہ دی آواز سنائی دے تے انہوں خبر ہو جائے تھے نبی پاک دا میلاد ہویا سی سنی سبحان اللہ کہہ کے گئے سان اور بھی اچھا بولو تے گزارا پھر بھی سونا ہو جاتا ہے میاں محمد بخش نے دا ترجمہ آ جڑا میں ویکھن وکھان دی اج گل شروع کیتی نا جڑے انہوں ویکھ لین انہاں دا حال کی ہوندا ہے بس ایتھے گل رکھ کے میں تہانوں میاں محمد بخش دے دربار تے لے چلنا عارف گڑھی رحمت اللہ علیہ فرما دینے کالے کنڈل بھائی کالے کنڈل زلف مہید جال جھلے ان کیڑا اکھ نلے اکھ نلے اکھ نلا محمد لٹ کھڑے دل میرا اکھ نال اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا گل ویکھن دی ہون لگی بھائی خانپور والے او پہاڑے تے پہاڑ دے وچ غارے تے غار دے وچ یارے حیدری صاحب انج کر کے نا صدیق اکبر نے ہجرت دی واری رات غار ثور چ اس طرح کر کے نا تے اپنی گودی نو اس طرح کر کے نا تے آکھیا محبوب آؤ نا ذرا میری گودی چ آرام کرو انج نہ کما اج میں خانپور دے بچے سویرے قرآن پڑھن آندے نا قاری صاحب دے کول تے بچے ریل وچ رکھ کے جویں قرآن نہیں پڑھ دے ہجرت دی رات صدیق نے گودی دی بنا لی ریل تے وچ رکھ لیا قرآن والا کر دے کی میرے وال ویکھیا جے پھر بعد دی سمجھ آونی صدیق نے وچ رکھے نا محبوب نو تے اے سبحان اللہ سبحان اللہ واہ جی واہ میں کیڑا رنگ دیواں صدیق ویکھی جا رہے نالے کہندے نے اج رج رج ویکھو اکھیوں نی اج رج رج ویکھو اکھیوں نی مڑ آنا جانا قسمت دا تے جیب الفاظ دیگر کواں صدیق کہندے ہون گے چک میم دا پردہ مکھڑے تو چک میم دا پردہ مکھڑے تو دل دید بنا نا رجدا کیوں نہ چاہوے تینو ویکھن دا اے ثواب تا اکبری حج دا کیوں نہ چاہ ہوئے تینو ویکھن دا ثواب اے تا ثواب اکبری حج دا ہے میرے بابا جی تاجدار چورا چلی فرما دینے سی حج کرن گئے تے پاکستان دی ایک وڈیری جی پینڈو جی مائی ساڑے نال چلی گئی او مائی جدو کعبے دا طواف کرے نا تے حجر اسود دے سامنے آوے تے مائی کرے سبحان اللہ استلام کر کے آکھے وے ربا بخش دے چنگا رہ جائیں گا پھر چکر لگا کے آوے تے حجر اسود دے سامنے آکے کبھے ربا بخش دے چنگا رہ جائیں گا پھر طواف کرے تے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا آپ فرماتے ہیں جدو سارے ارکان ادا کر لے تے اسا کہ اماں انی دور تو اللہ نے تینوں اپنے گھر بلایا ہے تے او دے ویڑے چ کھلو کے انہوں ہی دھمکیاں لگائی جانی ہیں تے نا بخش تے کی کر لمے گی تے مائی رو پئی تے رو کے کہن لگی میں کی کر لینا ہے میں تے اونج پئی رب نو کہنی ہاں ایتھے ہی بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانا ہے
ਉੱਥੇ ਤੇ ਵਾਦਾ ਕੀਤਾ ਹੀ ਨਾ ਸੋਹਣਿਆ ਜਿਹੜੇ ਤੇਰੇ ਬੂਹੇ ਆ ਗਏ ਅਸਾਂ ਫਿਰ ਉਹਨਾਂ ਵੱਲ ਤੇ ਨਹੀਂ ਨਾ ਵੇਖਣਾ ਅਸਾਂ ਤੇ ਮਾਇਆ ਫਿਰ ਤੇਰੇ ਵੱਲ ਹੀ ਵੇਖਣਾ ਹੈ ਗਿਰਾਮੀ ਕਦਰ ਹਜ਼ਰਾਤ ਪਤਾ ਲੱਗਿਆ ਕਾਬੇ ਦਾ ਬੜਾ ਮੁਕਾਮ ਹੈ پر حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو میں کیڑا رنگ دے ماں اس حواب تا اکبری حج دائے اے صدیق انج ویکھ رہے تے یاد نو تھلے ساپ تے او ڈنگ مار کے آکھے مینوں بھی ویکھن دے گل جو ویکھن دی ماج کر رہے ہیں بھائی ایتھے گودی چ رکھ کے ویکھ رہے کہ آکھیا چلو غار چ لے جان کلا ہی جا کے ویکھاں گا تے او سپ ڈنگ مار کے کی آکھے مینوں وی ویکھن دے صدیق ہور ایڑی نو دباندے نے سپ ہور ڈنگ مار کے کہندا مینوں وی ویکھن دے صدیق ہور دباندے نے او ڈنگ مار کے کہندا مینوں وی ویکھن دے تے صدیق فرماندے نے ہٹ جا مینوں ہی ویکھن دے وہ کہندا مینوں بھی ویکھن دے وہ کہندا مینوں ہی ویکھن دے اچھا ایتھے پہ گوچ رکھ کے پہ ویکھ دے نے تے ادھر مدینے والے نا 17 دن ہو گئے اس طرح کر کے میرے نبی دی راہ پہ ویکھ دے اچھا ادھر بھی ویکھن دیاں اڈیکاں ادھر بھی ویکھیا جا رہا میں پہلی بار جب مدینہ طیبہ گیا نا ناروبال دے میرے ایک دوست علامہ اویسی صاحب میں کہنے لگے آسی صاحب آؤ میں توہانوں ایک زیارت کروا کے لیا ماں میں مدینہ طیبہ دیاں پرانیاں گلیاں چلے گئے ایک مقام تے میں کھڑا کر کے کہنے لگے آسی صاحب آؤ جگہ جتھے کھلو کے ہجرت والی رات مدینے والے نبی پاک دا انتظار کر دے سن اس مقام دا نام سنیت الوداع میں انہوں نے پوچھا کہ حضرت جی اے مدینے والے ایتھے کھلو کے انتظار کیوں کر دے سن وہ کہنے لگے آسی صاحب در اصل اے مدینہ طیبہ چ اس دور سب تو اچھی تے بلند جگہ سی ایتھے کھلو کے نا وہ جڑا رستہ مکے تو مدینے والا آندا سی نا اس رات بڑی دور تک نظر آندا سی میں اتھے کھلو کے جدو دور تک ویکھیا نا تے مینوں عشق دی رمز دی سمجھ آ گئی کہ آج انہاں نوں کسے ماہی دیاں اڈیکاں ہون نا اور جنہاں نو کسے سونے دی سیک ہوئے جنہاں نو تانگ ہوئے کسے محبوب دی اور جنہاں نو صدر ہوئے نا کسے محبوب دی وہ پھر نیویں ہو کے نہیں اچھی ہو کے نا تے ویکھ دینے تے اڈیاں چک کے پپاں پار ہور اچھے ہو جاندے نے کدھروں دوروں یار نظری آ جائے وہ کہندے نے دوروں یار کدھرے نظری آ جائے رب کعبہ دی قسم خانپور والے ہو جنہاں نو کسے ماہی دی اڈیک تے سیک تے تانگ تے صدر تے اڈیک تے انتظار ہوئے نا دروازہ ہوا نال بکھڑ کے تے انہاں نو انج لگدا جویں ماہی آیا ہے اے گجرات جائیے بارے بابا کاماں والی سرکار حضرت بابا کرم الہی سرکار المعروف بابا کاماں والی سرکار ساری زندگی بابے کاماں نال پیار کیتا ہے اج بھی دربار تے جا کے ویکھو اج بھی تانوں دربار تے کوے نظر آون گے اتنے کوے تساں زندگی چ کدے کٹھے نہیں ویکھے ہون گے جنے بابا کاماں والی سرکار دے دربار تے اج بھی کاں ہوندے نے کسے پوچھیا حضور کوئی طوطے پالدا ہے کوئی چڑیا پالدا ہے کوئی کبوتر پالدا ہے کوئی مور پالدا ہے لوگ سونے سونے پرندے پالدے نے ایک کالے رنگ دا کاں نہ دی آواز چنگی تے نہ شکل چنگی تے نہ رنگ چنگا تے حضور اینوں بھی کدے کسے پیار کیتا ہے آپ نے فرمایا مینوں پتہ ہے کاں نال پیار تے کوئی نہیں کردا پر میں سنیا کوے دی عمر بڑی لمبی ہوندی ہے علماء فرماتے ہیں کبے دی عمر 500 سال تو بھی زیادہ ہوندی ہے آپ نے فرمایا میں نکاماں نال پیار کرنا اے ہر ویلے میرے بنیرے تے بیٹھے رہن ہورے کسے دن میرے بنیرے او بھی کہاں کے بیجے جنہیں محمد دی زیارت کیتی ہوئے اوہ اڈیکاں والیاں دے رنگ ہی وکھرے ہوندے جنہاں نو اڈیک ہوئے نا ماہی دی کاری صاحب میں نو کہہ رہے او شیر پڑھو پر میں تو اپنی مرضی دا سناواں چلو تسی نہیں بولے پھر کدے سنا لو نہیں سبحان اللہ باندی نال دے بندے نہ مشورہ کر لو تے جے باندی ہے تو روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ وہ میں رحیم یار خان گیا تے میں کہا روند نہ مارو وہ ایک دوسرے نے پوچھا لگ پیا روند کی ہوندہ ہے تو آنو تے پتہ تسی مار دے رہن دے روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ انکاری صاحب مدینے والے میرے نبی دی راہ اڈیک دے تے پباں پار کھلو کے نہ اچھے دم دم جان لباں تے آوے چھوڑ حویلی تن دی کھلی اڈیکے مت ہن آوے کدروں وا سجن دی او اڈیکاں والے تے کہندے نے کدروں ہوا ہی آ جائے جڑی یار نوں لگ کے آ جائے کدروں ہوا ہی آ جائے جڑی ماہی نوں لگ کے آ جائے اڈیکاں والے دے رنگ وکھرے ہوندے نے نالے مدینے والے اڈیکاں پہ کر دے نالے آوازاں مار دینا
تے ارداں پہ کر دینے یاد تیری دا مدیوہ والیا اے یاد تیری دا مدیوہ والیا اے یاد تیری دا مدیوہ والیا ہن آوی جا باللیل زلفا میرا خیال ہے تسی عشاء دی نماز تو لے کے رات 3 بجے تک بیٹھے ہو نہ تسی لنگر کھان آئے ہو نہ تسی ایتھے نیند پوری کرن آئے ہو نہ تسی انہاں سیالوی برادرانو اپنا چہرہ وکھاون آئے ہو ایک کوئی کام آیا کہ یاد تیری دے دیوا والے سارے نہ میرا تقاضا نہیں جنہوں پتہ نہ کہ میں دیوان نبی پاک دیا یاداں دا بال کے بیٹھا تے جنہوں پہ لگ دا جا میں مسجد بہار مدینہ چ نہیں بیٹھا نہ مسجد نبی چ بیٹھ کے تے نبی پاک دے گنبد خضرا وال انج پیا ویکھنا جویں سوالی سوال کر کے سخی دے چہرے وال ویکھدا ہے او جنہوں لگدا نا میں نبی پاک دے دیدار دی خیرات منگن آیا او اکھیاں بند کر لوے تے ہاتھ بلند کر لوے اج ہاتھ انج نہیں بھائی انج کر کے جویں سائل دا کٹورا نہیں ہوندا انج ہاتھ سارے بلند کرو تے سارے مل کے پڑھیے آوی جا باللیل زلفا والیا اے زلفا والیا ہن آوی جا باللیل زلفا والیا آوی آوی ناچر لائی میں جان تیرے دوباری تو جان ایمان دلے دو تجھ بن میں کس کاری آوی جا باللیل زلفا والیا انہیں آوی جا باللیل زلفا انج نہیں بھائی ہاتھ کھڑے کر کے لہرا کے کہ روکے عرضہ کرو نالے کا وہ کملی والے آؤ ساڑھے کل صدق ابو بکر برگاں نہیں ساڑھے کل عدل عمر برگاں نہیں ساڑھے کل حیاء زمان والی نہیں ساڑھے کل شجاع علی والی نہیں ساڑھا عشق بھی بلال برگاں نہیں ساڑھی اڑیق بھی ویس والی نہیں پر جے کدی آ جائے تیرا جاندہ کچھ نہیں ساڑھا کم بن جاندائی تے مل کے کہیے آوی جا نہیں بھائی نہیں جنہوں ڈیکا نہیں ہو بولے آوی جا باللیل زلفا والیا سوار چڑی کوٹھے تے میں اتری سواری ہن تے آ جاؤ میرے محبوبہ تو جتنے ہوتے میں ہاری آوی جا باللیل زلفا اے زلفا والیا انہیں آوی جا باللیل زلفا نوجوانے درودی کعبے کر دینے شور مچیا حضور آگئے حضور شور مچیا سارے مدینے والے ایسا کتھے نے حضور آوازات نعرے آرے فجاء محمد فجاء رسول اللہ حضور آگئے ان مدینے والے نبی پاک نو ویکھیا نہیں سی جدو قریب آئے تے ویکھ حیران رہ گئے اسی ایک پہ اڑیک دے سائیں دو پہ آندے نے اور دو کون نے ایک خدا دا یار ہے تے ایک خدا دے یار دا یار ہے ان مدینے والے نے پتہ نہ لگے نہ چھ نبی کیڑا تے ابو بکر کیڑا کیونکہ دونوں دی دستار ایک جیسی گفتار ایک جیسی کردار ایک جیسا رفتار ایک جیسی لباس ایک جیسا نشست و برخاست ایک جیسی ان پتہ نہ لگے نبی کیڑا تے صدیق کیڑا پڑھے لکھے نوجوان ہو سکتا کوئی نوجوان اٹھ کے سوال کر لوے آسی صاحب انہوں نے پتہ کیوں نہ لگا
تے آؤ میں تہانوں تصوف دا ایک نکتہ عرض کر جاواں. میں نقشبندیاں ساڑھے الحمدللہ نقشبندیاں دے پیشوا مجددیاں دے پیشوا حضرت سیدنا امام ربانی قندیل نورانی حضرت سیدنا شیخ احمد سرہندی حضرت سیدنا مجدد الف ثانی رضی اللہ تعالیٰ آپ دے مرشد کامل حضرت خواجہ محمد باقی باللہ سرکار او باقی باللہ جنہ دے مرید نے ایک دن پوچھے حضور تو اڈا نا باقی باللہ ہے باقی کنو کہندے نے تے فانی کنو کہندے نے فرمایا جڑا میرا جنازہ پڑھان آوے او دے کولو پوچھ لو نال فرمایا میرا جنازہ کوئی نہ پڑھاوے کوئی آوے گا پڑھان والا جدو حضرت خواجہ باقی باللہ دے جنازے دیا کتاراں درست ہوئیاں نا تے لوگ انتظار کر رہے ایک سواری تے سوار آیا او دے چہرے تے نقابے وہ آ کے مسلح تے کھلو کے جنازہ پڑھا کے ٹر پیا وہ مرید نے جا کے قدم پھڑ لے جا کے کہن لگا لاجپالا دسیا جے فانی کنو کہندے نے باقی کنو آکھدے نے انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا مرید ویکھے حیران رہ گئے جدا جنازہ پڑھیا او بھی باقی باللہ جنہیں جنازہ پڑھایا او بھی باقی باللہ فرمایا سمجھ نہیں آئی تے سن لیں فانی او پہ آئی باقی آ پہ آ جاندہ او خواجہ باقی باللہ او خواجہ باقی باللہ دے گھر آگے مہمان انہاں دے گھر مہمان آگے تے گھر بے چکھاون لی کچھ نہیں گھر دے سامنے تندور والے دی دکان انہوں خیال آیا درویش دے گھر مہمان زیادہ آگے نے تے میں تھوڑیاں روٹیاں بھیجا انہیں روٹیاں دا طباق بھر کے نا تے نہاری بنا کے نا سالن تے خواجہ صاحب دے گھر بھیجیا آپ نے او سالن تے روٹی مہمانہ نو کھلائی مہمان چلے گئے تھے آپ اٹھ کے تندور والے دی دکان تے آئے تے فرمایا جب میری تے بڑی لاج رکھیا تے منگ جو منگنا ہے او درویشاں نال پیار کرن والا سی کہنے لگا بابا جی دعا ہی کرے جی تو آڈی دعا دے صدقے رب سارا کچھ دیتا ہے آپ نے فرمایا نہیں فقیر دی موجے کو جو مانگ لے انہیں پھر عرض کی تھی نہیں حضور دعا ہی فرمایا جی فرمایا چلے آ فقیر دی موجے کو جو مانگ لے او تے ہو گیا صدہ تے کہنے لگا میں لگا جے منگن فرمایا مانگنا آخے منگن لگا جے فرمایا مانگنا کہنے لگا جے کچھ دینا تے منو بھی باقی باللہ ہی بنا دیو فرمایا بندے دا پتر بن باقی باللہ بننا کو سوکھا کام ہے فرمایا میری زندگی دیا راتہ مسلح تے گزر گئی ہیں انہیں عرض کی تھی سونیا میں سونیا کریم انہوں کہندے نے جڑا دے کے لوے نا تے تیرے جا کریم میں وکھیا کوئی نہیں ہون لبا چو کڑے آجے کہ مانگتے میں مانگیا تے دیو خواجہ باقی باللہ ان پکڑے آتے حجرے چلے گئے حجرے دا دروازہ بند کر لیا 3 دن دروازہ بند رہا تے اللہ دیاں صداواں دیاں رہیاں 3 دن دے بعد دروازہ کھلے تے ویکھن والے کہندے نے پتہ ہی نہ لگے تندور والا کیڑا ہے تے باقی باللہ کیڑا ہے ایک کی نشانی ہے تندور والا بے ہوش ہے خواجہ باقی باللہ ہوش ہے کیوں تندور والے کل باقی باللہ بن کے اور رحمتیں برداشت نہ ہوئیاں جڑیاں رب باقی باللہ تے برساندہ ہے خان پر والے پتہ لگ گیا تینا راتا باقی باللہ نال گزارے باقی باللہ بن جاندہ ہے ابو بکر جدو تینا راتا خارج نبی نال گزار کے مدینے آئی مدینے والا نہ پتہ ہی نہ لگے نبی کیڑا صدیق کیڑا ہے کوئی ابو بکر دے ہاتھ چمد آئے کوئی نبی دے قدم چمد آئے صدیق اکبر نے بیکھے آئے اتے منو نبی سمجھی بیٹھے نے عشق نے قبول نہ کیتا اپنی چادر لے کے نبی تے سایہ کر کے کھلو گئے فرمایا لوگوں کیڑے پلے کھج پا گئے ہو نبی تے آ بیٹھا جے میں تے غلاما اے بکری گل ہے کول رکھ کے یار نے رنگ اپنا ہی چڑھا لیا کول رکھ کے یار نے رنگ ہی اپنا چڑھا لیا اب ایک انہوں ویکھن والے اندر کی حال ہوندہ ہے جڑے انہوں ویکھ لیندے نے نا پھر پتہ ہی نہیں لگدا اے اوے کہ او نہیں سمجھے تے میں ہور آسان کر دینا اے سویرے پانی دا ایک قطرہ لے کے نا تے کسے نہر یا دریا تے جائیو
پانی دا قطرہ نہر یا دریا چ سٹیو پھر انہوں دوبارہ باہر نکالیو نکلے گا کیوں کیونکہ وہ چھوٹا جا قطرہ پانی تو فنا ہو گیا دریا تو فنا ہو گیا تے دریا نے آکھیا تو چھوٹا جا ہو کے میرے تو فنا ہون لگے تے میں تینوں کوئی فنا ہونا دینا ہے آجا تو میرے نہ رل جا میں تینوں بھی دریا بنا کے نالی لے چلا دو دے وچ پانی پا لئیے پا نہ دیو کدرے میں مثال دین لگا وہ پرانا زمانہ سی دودھ وچ پانی پاندے سا ہن پانی جی تھوڑا جا دودھ پا لیندے کہندے نے لسی طبیعت علی بڑی چنگی ہوندی ہے پر جدو دودھ وچ پانی پا دئیے تے جیڑے ریٹ تے دودھ وکدا ہے اسے ریٹ تے پانی بھی وک جاندا ہے نا کیونکہ چنگے دے لڑ لگ گئے پانی دا ایک قطرہ جدو دریا چ سٹیے تے فنا نہیں ہوندا او دریا بن جاندا ہے صدیق اکبر جدو محمد تو فنا ہو گئے نا تے میرے نبی فرمایا تم میرے تو فنا ہو چلیاں تے میں کو تینوں فنا ہونا دینا ہے آجا گنبد خضرا چ کٹھے لیٹیے جدو فرشتے میرے تے درود پڑھن آیا کرن گے سلام تیرے تے بھی پڑھ کے جایا کرن گے میاں صاحب فرماندے نے واہ واہ پاگ تینا دے جنہ دل پر کول بسیرا جیوندیاں بھی او جون اکٹھے تے مویاں بھی ایک ڈیرا میں انہیں جو بھی پڑھیا کرنا کون کوئی میں کوئی نہیں اڑیو ایک کون کوئی میں کوئی نہیں اڑیو تے کون کوئی میں کوئی جس دے نال میں پریت لگائی تے آپ ہو جئی ہوئی میں گل ویکھن دی شروع کیتی سی رب بھی انہوں ویکھدا ہے عاشق بھی انہوں ہی ویکھدے نے تے جڑا انہوں ویکھ لوے او دے تے رنگ انج دا چڑھدا ہے کہ پھر او کسے نوں ویکھدا ہی نہیں جڑا اس ماہی نوں ویکھ لوے پھر او کسے نوں ویکھدا ہی نہیں خانپور دے نوجوانوں ساری رات محفل وچ بیٹھے رہو خالی نہ جایا جی آج ہر نوجوان دا دل کردا میں سونا ہو جاواں میں گورا ہو جاواں بیٹے میرے بچے چپ کر کے بیٹھو میں تقریر کر رہا میں نے پتا توڑیاں فرمائشاں پورا سال بھی نہیں مکنیاں میرا پتر جو تساں سنیا سارا میں ہی بیان کیتا الحمدللہ مگر بیٹا ایک تقریر چ سارا کچھ بیان تے نہیں نہ ہو سکدا سچی دسو جو میں سنا رہا اے نہیں چنگا حضور دے ذکر نالوں چنگا کی ہو سکدا میرے بیٹا سنو ہر نوجوان دا دل کردا میں گورا ہو جاواں سونا ہو جاواں میں خانپور دی گلی چوں گزراں تے لوگ کہنا ہے منڈا بڑا سونا پھر چہرے تے فیشل بھی کران دے پالش بھی کران دے کریمہ بھی لگان دے کیوں میں سونا ہو جاواں ممبر رسول تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تسی اپنے چہرے تے لکھاں روپے لگا لو اورے کوئی نہ ویکھے تو اپنے چہرے تے محمد دا رنگ چڑھا تینوں کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے ہی ویکھے سکول دا پیپر ہوئے نا تے بچہ نقل مار دا پھڑیا جاوے تے ٹیچر اس بچے دا پیپر کھو کے اوپر لکھ دے دا بچہ فیل ہو گیا کیوں نقل مار دا پھڑیا گیا معلوم ہویا جڑا دنیا دے امتحان نقل مار دا پھڑیا جاوے وہ فیل ہو جاندے پر جڑا قبر دے امتحان کملی والے دی نقل مار دا پھڑیا جاوے وہ پاس ہو جاندے اس محفل دا سبق ہے نقل کملی والے دی مار کے جائے ایڈا سونا ہے کہ اس سونے دی نقل تو مار کے کدے وے تیرے جا سونا جگ چ کوئی نہ ملے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اللہ نے حسن عطا کیتا کہ جگ بھی انہوں ہی ویکھدا تے رب بھی انہوں ہی ویکھدا ہے تو کیوں نہ پھر اس سونے دی نقل ماریے یا تو انہوں حسن نال پیار ہے پھر او دے نال پیار کرو نا جے ورگا حسین رب نے بنایا ہے کوئی نہیں یا تو ہانو مصطفیٰ دی ذات اقدس نال بس صرف ناریاں دی حد تک پیار نہیں کرنا جنہیں محفل تے آئے ہو نا
سویرے کا جب فجر دی نماز ویلے بھی انہیں آ جاؤ تے گل والا بن جائے کدے فجر دی نماز ویلے انہیں آ جاؤ تے یقین کرو گل والا بن جائے قیامت نو مصطفیٰ نو چہرہ وکھانا کئی بیلی کہندے نے آسی صاحب میرا نماز پڑھن نو دل تے بڑا کر دے میں کوشش بھی بڑی کرنا پر پڑھی نہیں جاندی میں نمازی نہیں بن سکدا کو کلیہ دسو تے دساں آسان جا کلیہ نمازی بنندا تے کلیہ میرا نہیں اے بڑے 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 بابیاں دا کلیہ جڑا چاہندا میں 5 وقت دا نمازی ہو جاواں او ہر وقت با وضو رہا کرے یعنی جو ہی واش روم جاؤ وضو کر کے باہر آؤ دن جنی بار بھی جاؤ وضو کر دیا کوئی ٹائم نہیں لگتا 2 یا 3 منٹ لگ دے جو ہی واش روم جاؤ وضو کر کے باہر آؤ ایک تے شیطان تیرے قریب نہیں آ سکے گا میرے نبی نے فرمایا جڑا با وضو سو جائے رات نو اکھ کھلے کروٹ بدلے فرمایا اس ویلے جیڑی دعا کرے رب قبول فرما لے باوضو رہندیاں اتنیاں برکتاں نوجوان نماز اس واسطے بھی نہیں پڑھ دے کہ وضو کرنا پڑنا تے جد پہلے ہی وضو ہوئے اذان بھی ہوئے پھر اندروں ضمیر دی آواز ہوندی ہے چلیا ویلا بھی ہے وضو بھی ہے تے پڑھ لے ٹھیک ہے لہذا جی میں محفل تے آئے ہو میں نماز پڑھن بھی آیا کرو